باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ربا تفیل رسول الثقلین یا ربا تفیل فاتح بدر و حنین اسیان مراد و حصکم در ارساد نیم بحسن ببخش و نیم بحسین کریمہ ببخشائے برحال ما کے ہستم اسیر کمند ہوا خدایا بحق بنی فاطمہ کے برکول ایمہ کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دست دامان آل رسول یا الہ العالمین یا قاضی الحاجات یا کافی المہمات یا حل المشکلات یا منزل البرکات یا امان الخائفین یا مجیب الدعوات حضور سید عرب و عجم دے تفیل حضور شافی روز معاشر دے تفیل حضور ساکی حوض کوثر دے تفیل یا الہی روئے زمین دے اتے جتنے بھی تیرے محبوب پاک دے سچے امتی سچے غلام نے مولا کریم سب دیاں پریشانیاں سب دیاں تکلیفاں سب دیاں مصیبتاں دور فرما یا اللہ پاک جڑے بے روزگار نے انہوں نے باعزت روزگار عطا فرما جڑے بے اولاد نے انہوں نے نیک صالح اولاد عطا فرما جنہ دے عزیز دوست پائی پردیساں دے وچ نے مولا کریم انہوں نے اپنی حفاظت دے وچ محفوظ فرما جنہ دے عزیز و اقارب اس دنیا فانی سے چلے گئے نے مولا کریم انہوں دی بخشش فرما جڑے موجود نے انہوں دی زندگی دے وچ خیر و برکت عطا فرما حضرات محترم ایک ولی اللہ دا جڑا عرس ہوندا ہے او تے رب دا انہاں نال وعدہ ہے ساری زندگی او رب دا ذکر کردے رہے نے تے رب نے انہاں نال وعدہ کیتا تسی میرا ذکر کرو تے میں تہاڈا ذکر کراندا اولیاء اللہ دا ذکر ساری زندگی ہوندا رہنا ہے اے عرس تا قیامت جاری رہنا ہے لیکن جدوں اقبال دا مالی نہ آوے جدوں اقبال دا مالی نظر نہ آوے پھر وہ باغ ویرانہ محسوس ہوتا ہے دعا فرماؤ اللہ تبارک و تعالی والد گرامی قبلہ سید فیاض اکرم شاہ رندی قبر دے اتے اپنی ہزاراں رحمتاں نازل فرمائے اللہ تبارک و تعالی انہاں دے درجات بلند فرمائے اور انہاں دا فیضان ساڈے شامل حال فرمائے انہاں دا یہی شوق ہے ساری زندگی کہ اس آستانہ عالیہ دی پلک نوک نو سمارن تو انہاں ساری زندگی اپنی صرف کر کے اپنا یہ شوق پورا کیتا ہے اور رب دے حضور سرخرو ہوئے نے اللہ تبارک و تعالی انہاں دے توسل نال سانو اس سرخروئی عطا فرمائے سانو اس خدمت دا حق ادا کرن دی توفیق عطا فرمائے یا اللہ پاک تیرے اس ولی کامل دے عرس پاک دے وچ دور دراز دا سفر کر کے جڑے احباب شریک ہوئے نے مولا کریم انہاں دی حاضری نو قبول فرما مولا کریم انہاں دی خالی جولیاں نو گوہرے مراد دیاں پھلاں دے نال بھر کے واپس بھیج مولا کریم جڑے بیمار نے جنہ دوست احباب نے حاضر نہیں ہوئے اور دعا دا کیا مولا کریم انہاں دے واسطے تیری بارگاہ پاک دے وچ دعا کرنا مولا کریم انہاں دیاں پریشانیاں تکلیفاں مصیبتاں نو دور فرما انہاں دیاں بیماریاں نو دور فرما اور انہاں نو اپنے محبوب اپنے مرشد دے در تے حاضری دی توفیق عطا فرما مولا کریم سانو شریعت مصطفیٰ دا دامن مضبوطی دے نال تھام کے ثابت قدمی دے نال زندگی گزارن دی توفیق عطا فرما مولا کریم ساڈا خاتمہ بالایمان فرما سانو پنج گانہ نماز پڑھنے دی توفیق عطا فرما مولا کریم اسلام دا بول بالا فرما یا اللہ پاک جڑی کلام پاک پڑھی گئی ہے جڑی ملک ہوئی ہے اس کلام پاک دا ثواب جڑی محفل پاک ہوئی ہے جڑی اے حسین روایات چشتیہ دی اے حسین روایات مولا کریم اس ساری محفل پاک دا ثواب اس ساری کلام پاک دا ثواب حضور نبی کریم سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے وچ تحفتاً ہدیتاً نذرانتاً پیش کرنے مولا کریم قبول و منظور فرما پانچ تن پاک 12 امام 1,24,000 انبیاء صحابہ اکرام تبع تابعین جتنے بھی سلاسل دے اکابر اولیاء اکرام مشایخ اعظام اس دنیا فانی سے چلے گئے ہیں مولا کریم صاحب دی بارگاہ اقدس دے وچ تحفتاً ہدیتاً نذرانتاً پیش کرنے مولا کریم قبول و منظور فرما حضور غوث العظم غوث ثقلین قطب ربانی عرف اخکانی میرا محی الدین عبدالقادر جیلانی آپ دی روح پاک نو تحفتاً ہدیتاً نذرانتاً اس ساری کلام پاک دا صاحب محفل پاک دا صاحب پیش کرنے مولا کریم قبول و منظور فرما حضور پیر سید غلام حیدر شاہ جلال پوری رحمت اللہ تعالی علیہ آپ دی روح پاک نو تحفتاً ہدیتاً نذرانتاً اس ساری کلام پاک دا صاحب اس محفل پاک دا صاحب پیش کرنے مولا کریم قبول و منظور فرما ایک اور اس درگاہ دے بڑے خاص خادم جنہاں نال اس پورے پنڈ دی بھی رونق گئی سانو چھوڑ کے چلے گئے نے وقار الحسن چشتی
اللہ تبارک و تعالیٰ انہاں دی قبر دے اتے بھی اپنی ہزارہ رحمتہ نازل فرمائے اور انہاں دی زندگی دے تمام صغیرہ و کبیرہ گناہاں نوں معاف فرمائے۔ مولا کریم اس ساری کلام پاک دا ثواب محفل پاک دا ثواب خصوص بالخصوص قبلہ حاکم العارفین دی بارگاہ اقدس دے وچ تحفتاً ہدیتاً نذرانتاً پیش کرنے مولا کریم قبول و منظور فرما۔ انہاں دے وسیلہ جمیلہ دے نال خصوصاً والد گرامی سید فیاض اکم شاذرون تحفتاً ہدیتاً نذرانتاً پیش کرنے مولا کریم قبول و منظور فرما۔ یا اللہ پاک ساڑیاں کوتاہیاں ساڑیاں غلطیاں دی درگزر فرما، مولا کریم ساڑے گناہ معاف فرما۔ یا اللہ پاک سانو سچی توبہ دی توفیق عطا فرما اور سچی توبہ دوتے ثابت قدم رہن دی توفیق عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرد وقنا عذاب المرد وقنا عذاب الميزان۔ الہی بحرمت الحسن وأخیہ وجدہ وبنیہ وأمیہ وأبیہ ونجی من الغم الذي أنا فيه يا قيوم يا ذا الجلال والإكرام أسألك أن تحيي قلبي بنور معرفتك يا الله يا الله يا الله يا أرحم الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين اللهم مصرف القلوب صرف قلوبنا إلى طاعتك رب اغفر وارحم وأنت خير الراحمين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلی اللہ تعالی علی رسولہ وخیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ ہن اذان سحر وچ چاندی منٹ باقی نے، تمام احباب وضو کر کے تے نماز باجماعت ادا کرو، اس تو بعد آرام فرماؤ، پھر انشاءاللہ 7 بجے نال تقریباً ناشتہ دیتا جائے گا، اس تو بعد 10 بجے تقریباً 10 بجے پروگرام دا آغاز ہوئے دا تے او شیڈول اگے سابقہ روایت دے مطابق ہے تے بیرا شریف تو علماء تشریف لیامن دے خطابات فرمان دے قبلہ پیر صاحب تشریف لیامن دے دعا فرمان دے تمام احباب اون با جماعت نماز ادا کرو، اس تو بعد آرام فرماؤ۔